السلام علیکم دوستو، میں ہاں حافظ محمد شہزاد تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے اج اسی دوستو پہنچے ہاں، ایہہ ساڈے نا شہر دے وچ شہزاد ٹاؤن ہے۔ شہزاد ٹاؤن دے نال اگے نا ایہہ شاکر بشیر صاحب ہن ساڈے MNA، تے انہاں دی نا اتھے جگہ پئی ہے تے ایہہ نا ٹاؤن بن رہیا تے پلاٹنگ ہو رہی ہے تے اسی نا اس دا وزٹ کرن آئے ہاں۔ تے ساڈے اک ہور دوست ہن، انہاں وی آنا، انہاں دا وی اتھے نا قلعہ اک پیا جا دا تے انہاں وی پلاٹنگ کرنی تے پلاٹ انہاں نے ویچنے۔ تے اسی او جناب ویکھن آئے ہاں قلعہ، تے اجے تائیں او تے آئے کوئی نہیں، ہن کس ٹائم آندے نے۔ تے ایہہ جناب سن سیٹ دا تسی خوبصورت نظارہ ویکھ رہے ہو۔ سورج غروب ہو گیا، لیکن تھوڑا تھوڑا اس دی جیہڑی آخری کرناں نا، او نظر آ رہیاں۔ زردی۔ تے ایہہ جناب جیہڑا نا اس پلاٹ دے وچ نا اجے تائیں مثلاً اتھے کے آہدے نے تزئین و آرائش جیہڑی ہوندی، ایہدا او کے آہدے نے، مطلب اجے مکان شکان کوئی نہیں پئے۔ کٹنگ شٹنگ کوئی نہیں ہوئی۔ کٹنگ ہوئی ہوئی ہے، ویسے نا جا ویچی ہوئی ہے۔ تے اجے تائیں لوکاں کے آہدے نے تعمیر شروع کوئی نہیں کیتی، اس وجہ توں انہاں آکھیا چلو ہور نہیں تاں بھاگتے چور کی لنگوٹ ہی سہی۔ انہاں جناب اس دا فائدہ چایا تے کنک شنک گڈی ہے نے، کنک اپنا ہن ماشاءاللہ کپی پئی ہے تے تھریشر لگنی ہے۔ او سامنے تسی ویکھ رہے ہو جناب، جیہڑا نا تھریشر کل یا پرسوں لگی ہے تے ایہہ دھڑ بنی کھلوتی، مطلب بھوں دی جیہڑی دھڑ ہوندی، او جناب بنی کھلوتی۔ اسے طرح ایہہ وی جناب جیہڑا نا اس دی وی گہائی ہوسی اج کل وچ۔ تے ایہہ سامنے بھائی ہن ساڈے، ایہہ میرے خیال ٹک ٹاکر ہن، نال جناب جیہڑا نا کنک شنک کٹھی کر رہے ہن تے نال جناب نا ٹک ٹاک بنا رہے ہن۔ تے پورا ماحول جیہڑا نا انجوائے کر رہے ہن۔ دیسی ماحول ہے جناب، شہر دے نال ہی بڑا خوبصورت ماحول ہے۔ تے ایہہ سامنے جیہڑا اسی تہانوں دکھا رہے ہاں، اس سائیڈ تے باقی اگے ساڈا نا شہر نوں راہ ویندا ہے، پر نال جناب قاضی کالونی، شہزاد ٹاؤن، برہان ٹاؤن، ایہہ سارا ایریا بن ویندا۔ تے اگوں سجے ہتھ وچ مڑیے نا، تے او وی جناب شہزاد ٹاؤن the area بن ویندا۔ اس توں بعد اگے سدھے لگے ونجیے تے مین روڈ جیہڑا تہانوں کل پرسوں دکھایا ہی، او سرگودھا میانوالی، فیصل آباد روڈ، سرگودھا میانوالی فیصل آباد روڈ۔ تے او ہے جناب، تے باقی اس دا تے نظارہ تہانوں وکھایا ہی۔ تے ایہہ ہن بھائی ہوری ہن جناب، او اپنے ٹک ٹاک شاک بنا کے، استاد جی تھوڑا جیہا بھائی ہور the camera مرے۔ تے زاہد صاحب جناب جیہڑے نا ایہہ ویڈیو بنا رہے ہن، ایہہ بھائی ٹک ٹاکر ہن تے ایہہ وی ٹک ٹاک بنا رہے ہن اپنی، بنا کے تے ہن چلے۔ تے ایہہ بھائی ہور نال تہاڈی ملاقات کرانے آں تے نالے نا او ٹک ٹاک اکاؤنٹ دا ناں شاں پچھدے آں۔ بھائی جان ویڈیو بنا رہے ہن، کوئی ناراضگی تے نہیں؟ نہ، نہ، بس اسی آپ ٹک ٹاکر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ ساڈا بھائی وی ٹک ٹاکر ہے جی۔ کیا حال ہے؟ آپ سناؤ۔ ویڈیو یوٹیوب تے کرکٹ دے وی ولاگ بناندے۔ ایہہ ویڈیو بنا رہے ہن تے اسی آکھیا چلو انہاں نال جیہڑا ویڈیو وچ لے آویے۔ بس میں کس جگہ توں؟ اسی بھائی آئے تے گلشن ٹاؤن توں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ جی۔ عمران شہزاد ساڈی ٹک ٹاکر۔ اچھا، عمران شہزاد۔ عمران شہزادہ بھائی دی ٹک ٹاک the I D ہے تے او جناب نے سرچ کرایا تے وکھایا انہاں دی ویڈیو شیڈیو۔ عمران شہزادہ۔ عمران شہزادہ۔ IMRAN Imran, SHAHZAD۔ 95۔ علی کھوکھر 9995۔ علی کھوکھر 99۔ ایہہ بھائی یوٹیوب تے کرکٹ اور اس دے وی لاگ بناندے۔ ساڈی جیہڑی، ساڈے چینل دا تہانوں پتہ، اس دے اُتے جناب ویڈیو ویکھدے رہندے ہو۔ تے نال ایہہ بھائی ہوراں وی نا سپورٹ کرایا، انہاں دے وی چینل وکھیا ہے۔ بھائی جان، اسی کوئی پرانے تے وڈے یوٹیوبر تے نہ، نویں نویں آں، وائرلیس تے۔ اللہ پاک کامیاب۔ 10K ہے، 10K ہے، 12K ہے اس دے فالوور۔ جی ہاں، بالکل۔ جی، یکدم تے بندہ ہو ہی نہیں ویندا۔ تے انہاں نال جناب تھوڑی جیہی گپ شپ لاندے آں، باقی جناب ماحول تہانوں استاد وکھا رہے ہن۔ استاد ویڈیو بڑی اچھی آ رہی سن سیٹ دے ٹائم وچ۔ استاد جی تھوڑے جیہے سن سیٹ۔ اذاناں ہو رہیاں ہن۔ ایہہ سارا ماحول استاد جی وکھاؤ۔ ہور ٹک ٹاکر وی آ رہے ہن۔ سارا جوہر آباد ہی میرے خیال اداں ہی آ ٹرا۔ چلو، اک دو سنا چھوڑو۔ دوہڑے شوہڑے پڑھ دیو۔ ایہہ تھوڑی جیہی کیمرہ بل نیڑے کرو نا۔ ہاں، کر لیا۔ بھائی ہور یاد جیہڑے دوہڑے شوہڑے کوئی تہانوں سنانے۔ ہاں، دوہڑے شوہڑے۔ مائک جی، عمران شہزادہ صاحب۔ اچھا، اچھا۔ مائک وی لایا، رکھیا کرنا۔ استاد جی تھوڑے جگہ رہنا۔ ہاں۔ ایہہ بھائی عمران شہزاد ہن، شہزادہ۔ ایہہ جناب تہانوں جیہڑا نا کوئی دوہڑے شوہڑے سناندے ہن۔ ایہہ اپنے ٹک ٹاک علاقے چ بڑے مشہور ہن۔ دوہڑے شوہڑے سناندے رہندے ہن۔ تے او جے اگر سننے ہو، تسی شوقین ہو نا، عمران ویسے وی بھائی نوں سپورٹ کرے تے بھائی دے چینل نوں نا۔ کتنے کو فی الحال تہاڈے ہیں فالوور؟ کافی ہیں۔ کافی ہیں۔ 10K ہوسن۔ اصل میں آرمی جاب کردا نا، بس چھٹی آواں تو اس ٹائم ویڈیو وغیرہ۔ اچھا، اچھا، ہاں۔ اور تہاڈا ٹیلنٹ ہے نا دوہڑے شوہڑے سنانا، اس توں فالوور ودھ گئے۔ جی، جی گل۔ ایہہ بھائی یار، ایہہ نلی بھائی، ایہہ وی مطلب میرے نال ہی ہونے۔ ہاں، انہاں دا بھائی دا نام ہی جیہڑا ہن دسیا۔ پردیسی بندے جیہڑے نا، پردیسی کھوکھر۔ دکھی بندے جیہڑے نا۔ علی کھوکھر۔ علی کھوکھر۔ تساں وی دوہڑے ماہیے کردے ہو یا ویسے ہی انٹرٹینمنٹ ویڈیو؟ دوہڑے شوہڑے۔ دو سانوں سناؤ چا ساڈے ویورز نوں۔ عمران صاحب۔ عمران صاحب۔ بھئی کر یاد جدائی دا ویلا ہا، گلاں جیہڑیاں تیں ان کہیاں۔ تیرا میرا ساندل سنگ کوئی نہیں، ایہہ سانجھاں ہن نہیں رہیاں۔ واہ۔ میں نہ دے بھل جا پچھلیاں نوں، تکلیفاں میں ان سہیاں۔ گلاں جیہڑیاں دل نوں لگ جاون، اوہ کدروں دل وچ گئیاں۔ بالکل۔ واہ، کیا بات ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی ویڈیو۔ اچھا، تے ہن جناب عمران شہزادہ بھائی تہانوں دوہڑے سنائے، تے ہن جناب علی بھائی دے اسی دوہڑے سندے ہاں۔ ساڈا تاں وت دوآ دوہڑا ہوسن کراڑ والے جیہڑے۔ جیہڑا وی ہے بھائی، سنا دیو۔ کہ جانے پراں کم کر چغل زمانے دی، سن ٹل تے زور وکھا نہیں۔ تیں لکن دی جاہ وی کدائیں نہیں لبھنی، انج ستے ہوئے شیر جگا نہیں۔ کیا بات ہے۔ تے کمزور نہ سمجھ شریفاں نوں۔ ہائے ہائے۔ چنگا راس سید ازما نہیں، او تیری نسل کملا رل ویسن، سوئیاں ساڈے لال پھسا نہیں۔ واہ جی واہ، بھائی ہوری ڈون۔ ایہہ ڈون والے دوہڑے جی۔ تے ہور کوئی سنانا ہے بس؟ ہور میں کہیا کوئی سنانا ہی بس۔ اک ہور سنا دے۔ تے بہوں مدت توں بعد اوہ وت ملیا، اوہدا ملن دا ڈھنگ تبدیل آہی۔ پریشان، حیران تے گم سم ہا، اوہدا مکھ دا رنگ تبدیل آہی۔ واہ، واہ۔ اوہدے بول مٹھے، اوہدے انداز چنگے، اوہدا ہک ہک انگ تبدیل آہی۔ جٹھے عمران تے ہو حیران گیا، اوہدے بانہہ وچ ونگ تبدیل آہی۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے بھائی جان، بہت اچھا۔ تے دوستو، ایتھے سانے کولوں ہور شے نظر آئی ہے، اوہ تہانوں وکھانے آں۔ بڑا خوبصورت ماشاءاللہ نظارہ ہے۔ ایہہ تسی ویکھ رہے ہو، کنک دی کٹائی ہوئی پئی تے بڑی دور دور تک جیہڑا نا کنک ہی کنک نظر آ رہی ہے۔ تے ہک چیز نا نظر آئی ہے تے جیہڑی نا ہن بڑی نایاب ہو گئی۔ نمبر 1 تے ایہہ تسی ویکھ رہے ہو، ایہہ بیری دے درخت ہن تھوڑا تھوڑا ہنیرا پوندا پیا، صحیح نظر تے نہیں آ رہی۔ بیری دے درخت ہے، نال اس دے نا ٹاہلی دے نکا جیہا درخت ہے۔ اس توں بعد ہک ہور ایس سائیڈ تے نا ایہہ ٹاہلیاں لگیاں، ڈھیر ساریاں ٹاہلیاں۔ تے ایہہ ساریاں نا انج نا ٹاہلیاں لگیاں ہوئیاں۔ ایہہ درخت پہلے بہت زیادہ پایا ویندا سی۔ کجھ جیہڑا نا ایہہ بیماری آئی ہے پچھے، اس دی وجہ توں ایہدی جیہڑی ہے نا مطلب کمی ہو گئی، ایہہ لوکاں کٹ دتیاں۔ تے ہک وجہ ایہہ بنی ہے کہ ٹاہلی جیہڑی نا نایاب ہو گئی، گھٹ ہو گئی۔ کجھ نا ایہہ اپنا کساناں نوں تھوڑا جیہا لالچ پے گیا، اوہ سفیدا لیندے نیں، سفیدا جیہڑا نا 4-5 سال وچ نا تیار ہو ویندا، اوہ پیسے نال چنگے دے ویندا۔ اس وجہ توں اوہ لوکاں جیہڑا نا ٹاہلیاں ختم کر دتیاں۔ کجھ وجہ ایہہ بنی کہ ٹاہلی دی وجہ نال ہک بیماری آئی ہوئی، اس بیماری دی وجہ توں ٹاہلیاں جیہڑیاں نا کھلوتیاں کھلوتیاں سک ویندیاں۔ ساڈے گھر دے سامنے وی نا ہک وڈی ساری ٹاہلی لگی، اسی بڑی اس دی حفاظت کیتی، بڑے سال جیہڑا نا اسی اس دی حفاظت کریندے رہے ہاں، دیکھ بھال کریندے رہے ہاں۔ لوک کٹن آندے ہن، اسی انہاں نوں کٹن نہیں دتی۔ لیکن اوہ کھلوتے کھلوتے ہی اس بیچاری نوں پتہ نہیں کی ہویا، اوہ جناب بالکل سک گئی۔ اسی وت اس دی نا وجہ جانن دی وی نا بڑی کوشش کیتی بھئی ایہہ کیوں سکی، کیوں ہے، کہ وجہ کہ ساڈے کولوں کوئی غلطی ہوئی یا ہور کوئی مسئلہ مسائل بنیا۔ ایہہ بعض اوقات نا مڈھاں وچ نا کوئی کہاڑی نال ٹک شک لا چھڈے نا زیادہ، تے اس نال وی بعد درخت سک ویندے۔ تے اسی جناب نا ساری وجوہات جیہڑیاں نا اوہ جانن دی کوشش کیتی ہے کہ بھئی ایہہ کے وجہ کے وے، آخر ایہہ سکی کیوں ہے۔ لیکن اسی فائنل وت نتیجے تے پہنچے آں، نال اسی ہور ادھے ادھے لوکاں نال مشورہ کیتا، انہاں کولوں پچھیا تے انہاں سانوں ایہہ دسیا کہ بھئی نا ایہہ ٹاہلیاں دے وچ نا بیماری آئی ہوئی ہے، اس دی وجہ توں ایہہ ٹاہلیاں جیہڑیاں نا سک ویندیاں۔ تے ایہہ ہک ساڈی ٹاہلی نہ ہی سکی، ایہہ سارے پاسے جناب نا سک گئیاں۔ تے اتھے سانوں ٹاہلی ویکھ کے نا بڑا مزہ آیا، بڑا اسی خوش ہوئے آں کہ بڑے عرصے بعد جیہڑا نا ٹاہلیاں نظر آئیاں۔ تے ایہہ ٹاہلیاں وی نا اوہ جیہڑی بیماری آئی اس دی وجہ توں ایہہ مطلب ودھ کوئی نہیں رہیاں۔ ایہہ اسی کجھ عرصہ پہلے وی اتھے آئے سے، تقریباً کوئی 2-2.5 مہینے پہلے۔ اس ٹائم we اسی ایہہ اتنی ویکھیاں تے ہن وی سانوں نا اتنی نظر آندیاں پئیاں نیں، انہاں دی بڑھوتری نہیں ہو رہی۔ تے باقی بیریاں وی جیہڑیاں نا ہن نایاب ہو گئیاں۔ نکے نکے ہوندے ہاسے نا تے بڑے بیری دے درخت ہوندے ہن جناب، اسی ادھر دے نا بیر چنن وینا، کھان وینا، تے ہر پاسے نا بیر ہی بیر ہوندے ہن، بیر تے ٹاہلی۔ تے جس ٹائم اسی نکے ہوندے ہاسے نا، تے ہن انہاں درختاں دی جیہڑی مطلب ہے نا کہ ایہہ نایاب ہو گئے نیں، ایہہ لوکاں کٹ دتے نیں، بیریاں وی نہیں رہیاں تے ٹاہلیاں وی نہیں رہیاں۔ اسے طرح تے ہور وی درخت بہوں گھٹ ہو گئے نیں۔ ہن ہر پاسے جتھے ویکھو جناب نا سفیدا ہی سفیدا نظر آندا۔ ہن اندھیرا ہو رہیا۔ بس استاد جی، تے ہن جیہڑا نا ایہہ تسی دیکھ رہے ہو، مٹھا مٹھا ہنیرا ہو رہیا، شام ہو گئی ہے، مغرب ہو گئی ہے۔ ماشاءاللہ سین بہت ہی زبردست نظر آ رہیا، پیارا نظر آ رہیا۔ استاداں جیہڑے نا اوہ کیتی، استاد جی کے کہندا؟ ویڈیوگرافی۔ ویڈیوگرافی۔ استاد ساڈا کیمرہ مین ہن۔ ایہہ ماشاءاللہ ساڈے استاد زید صاحب ہن۔ تے ایہہ اختر حسین صاحب، ملک اختر حسین صاحب۔ تے ایہہ نیں، تے اس توں بعد جناب استاداں اج وی اپنا ساڈی کیمرہ مینی کیتی۔ تے ہن جیہڑا نا اج دی ویڈیو اسی اتھے ختم کریندے ہاں۔ تے امید کریندے ہاں اج اک نویں ویڈیو، اک نویں جگہ تے نواں سٹائل تے ایہہ تہانوں پسند آیا ہوسی۔ تے اگر تو پسند آوے تے ایہہ جناب ویڈیو نوں تسی لائک، شیئر تے کمنٹ کرے۔ تے باقی چینل نوں سبسکرائب کر لوے نویں ویڈیو واسطے۔ تے جیہڑے ایہہ بھائی ساڈے ٹک ٹاکر وچ آن نا، انہاں نوں وی نا سپورٹ کرے، انہاں دے چینل نوں سرچ کرے، سپورٹ کرے۔ جے اگر تہانوں انہاں دا نا چینل اچھا لگا تے مزید انہاں نوں سپورٹ کریندے رہوے۔ تے ٹھیک ہے، ملدے ہاں اگلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ، یعنی اس وقت تائیں اللہ حافظ۔ تے اے ساڈے کیمرہ مین استاد زید صاحب وی اللہ حافظ بول رہے نیں۔ تے اے اختر صاحب نیں، اختر صاحب اپنی موج ہی لگے ہن۔